السلام علیکم دوستو، کیا حال ہے جی؟ ایہہ دیکھ لو جی، اک نواں ہی تجربہ کرنے آں۔ آہ پلاسٹک the can, ایہنوں اپروں کٹیا ہویا سی تے کٹ کے تے ایہدے وچ سوراخ کر کے نا، سوآ گرم کر کے اوہدے نال، برف والے سوئے نال، تے ایہدے وچ لا رہے آں پودینہ۔ میں کہیا اج لگا رہے آں تے ویکھ لینے آں، دوستاں نال شیئر وی کر دینے آں۔ تے جے اللہ خیر رکھے، انشاءاللہ تہاڈیاں دعاواں نال ایہہ چل پیا تے تہاڈے نال شیئر فیر کراں گے ویڈیو اک ہور۔ تے فیر سارے دوست تجربہ کریو گھر وچ، ہر گھر وچ ایہدی ضرورت ہوندی ہے پودینے دی، ایہہ سبزی دی چٹنی وغیرہ بناؤن لئی۔ تے فیر سارے ایداں ہی بیجیو تھوڑا تھوڑا گھر چ، نالے خوبصورتی دی خوبصورتی، نالے فائدے دا فائدہ۔ ایہہ چیک کر لو، ایدھر وی ایسے طرح ہی سوراخ کر کے تے سارے دے وچ لا دتا۔ ایس سائیڈ تے وی، ایہدے نیچے وی سوراخ کیتے ہوئے آ تاکہ پانی وچ کھڑا ہی نہ رہوے، پانی نکل وی جاوے، اوہ تھوڑے کیتے ہوئے آ۔ تے جیہڑے دوست بھرا ساڈے چینل تے نویں آ، ساڈے چینل نوں دوستو سبسکرائب کرو تے ویڈیو نوں لائک کرو، نالے شیئر وی کرو دوستاں نال، تاکہ تہانوں مزید اس طرح دیاں ویڈیو تہانوں ملدیاں رہن۔ ایہہ چیک کر لو، ایہہ آپاں تھوڑا جیہا لہسن وی لایا کیاری دے وچ تے نال دھنیا۔ ایدھر آ پالک آ، ایہہ ککراں وا، نالے ککراں پل جانیاں، نالے پالک تے نالے سبزی ہو جائے گی۔ تے ایہہ اپنا جیہڑا نواں پنگا لیا، اوہ جیہڑا دعا کریو کہ کامیاب ہو جاوے۔ تے دعاواں چ یاد رکھیو۔ ایہدے نال ہی سانوں دیو اجازت۔ اللہ حافظ۔